آدم نو صدیق اللہ بنا لو دوجا بولیا تے کہندا نو نبی اللہ بنا لو تیجا بولیا تے کہندا ابراہیم نو خلیل اللہ بنا لو چوتھا بولیا تے کہندا اسماعیل نو صدیق اللہ بنا لو تے ہور بولیا تے کہن لگا سنو اللہ نے موسیٰ نو کلیم اللہ بنایا ایک بولیا تے کہن لگا سنو اللہ نے انسان روح اللہ بنایا تو میرے نبی مسکراتے ہنس گیا ہنس دنوں تیرے تے میرے نبی فرمایا صحابہ نے مننا اللہ نے آدم نے صدیق اللہ کا درجہ دیتا میں مننا نبی اللہ کا درجہ